12ویں کلاس دی اک نظم ہے۔ ڈونگھے پینڈے۔ چپ چپ رہندے، کجھ نہ کہندے۔ چپ چپ رہندے، کجھ نہ کہندے۔ چن اسمانوں تکدا رہندا، پھلاں وانگوں ہسدا رہندا۔ کدی کدائیں لک لکا کے، پچھلی راتی ڈبکی لا کے، ستیاں لہراں نوں گل لا کے، روندا رہندا، ہسدا رہندا۔ کون دلاسے کس نوں دیندا؟ کون دلاسے کس نوں دیندا؟ ایہہ نظم، چھوٹی جیہی نظم، لیکن تاثر دے لحاظ نال انتہائی کمال دی نظم ہے۔ ایس دے شاعر نیں الطاف قریشی۔ الطاف قریشی 1937 نوں مظفرآباد کشمیر دے رہن والے نیں۔ اوہ لاہور آ گئے تے اوہناں نے ایتھے، اوہناں دی مادری زبان تے کشمیری سی۔ اوہناں نے ایتھے پنجابی زبان دے حوالے نال، پنجابی پیار دے حوالے نال جدوں دیکھیا کہ ایہہ زبان اینی زرخیز ہے، ایہدے وچ اینا کجھ اچھا بیان کیتا جا سکدا ہے۔ اوہناں نے پنجابی زبان راہیں اک تے کشمیر دے وسنیکاں دی گل کیتی، اوتھوں دی محرومی نوں بیان کیتا۔ فیر جیہڑی زبان نے اوہناں نوں متاثر کیتا سی، اوہ زبان پنجابی سی۔ لاہور وچ رہے، لاہور دے وچ رہندے ہوئے اوہناں نوں اپنی زبان نال محبت پیدا ہو گئی۔ اوہناں نے ایس دوران جیہڑیاں نظماں لکھیاں، اوہدے وچ جیہڑا تاثر ملدا ہے، جیہڑا انسانی جذبیاں دی ترجمانی ملدی ہے، اوہ بہت گھٹ شاعراں کول موجود ہے۔ ڈونگھے پینڈے وچ وی چپ چپ رہندے، کجھ نہ کہندے، چن اسمانوں تکدا رہندا، پھلاں وانگوں ہسدا رہندا، کدی کدائی لک لکا کے، پچھلی راتی ڈبکی لا کے، ستیاں لہراں نوں گل لا کے، روندا رہندا، ہسدا رہندا۔ ایہہ جیہڑی اک نظم ہے، ایہدے وچ ہیروا ہے۔ اوس ویلے دی گل اے جدوں اوہدے کول محبوب سی۔ ہن جدوں محبوب نہیں اے تے اوہ چپ چپ رہ رہیا اے۔ تے نظم دا عنوان جیہڑا اے اوہ ڈونگھے پانی۔ ڈونگھے پانی جدوں چل رہے ہوندے نیں تے بہت شانت لگدے نیں، پر ایہہ شانتی دے تھلے پتہ نہیں کڈے وڈے وڈے ہڑھ، ہنجواں دے طوفان جیہڑے نیں، اوہ وڈے وڈے جھکھڑ جیہڑے نیں، اوہ اوہدے اندر موجود ہوندے نیں۔ ایسے طرح جیہڑا انسان بہت زیادہ حساس ہوندا اے، اوہ اتوں بہت زیادہ نرم مزاجی وی وکھا رہیا ہوندا اے تے اوہنے اپنے دل دے اندر تے ہڑھ دے جیہڑے ہڑھ رکھے ہوندے نیں، جیہڑے طوفان رکھے ہوندے نیں، اوہناں نوں محفوظ رکھیا ہوندا اے۔ اوہ چپ چپ رہندا اے، کجھ نہیں کہندا اے۔ لوکی اوہناں نوں نہیں سمجھ سکدے۔ ہر اکھ ہر اکھ نوں نہیں سمجھ سکدی، ہر انسان ہر انسان نوں نہیں سمجھ سکدا۔ فیر چن اسمانوں تکدا رہندا۔ ایہہ چن، فطرت، جنیاں وی شاعری دے وچ بیان کیتے گئیاں نیں اصطلاحاں، اوہ بہت خوبصورت نیں، جیہدے وچ سانوں بے حسی دا وی رنگ نظر آندا اے تے فیر عاشق دے وی رنگ نظر آندے نیں۔ تمام آفتاں، تمام آسائشاں اسی آسمان ول منسوب کر دینے آں۔ ہن چن اسمانوں تکدا رہندا، اوہدے واسطے محبوب وی اے، اوہدے واسطے اوہ ذات وی اے جیہدے نال اوہنے آساں لائیاں ہوئیاں نیں۔ تے کدی کدائی لک لکا کے، پچھلی راتی ڈبکی لا کے، ستیاں لہراں نوں گل لا کے۔ ایہہ اوہ ستے جذبے نیں جیہڑے ادھی رات دے ویلے اوس نوں یاد آندے نیں۔ تسی انور دا اوہ شعر تے پڑھیا ہونا اے جیہڑا فرسٹ ایئر دے وچ وی سی کہ انور کیہدے لئی جاگدے، یا بتاں والے جاگدے یا اللہ والے رات نوں۔ تے ایتھے بتاں والے نیں، ایتھے عشق والے نیں، ایتھے پریم والے نیں، ایتھے اوہ نیں جیہڑے اپنے ماضی وچ گواچے ہوئے نیں، جیہڑے ڈونگھے پانیاں وانگ اپنی زندگی گزار رہے نیں، تے فیر اوہناں دے اتے جدوں پورے جذبے طاری ہو جاندے نیں، فیر اوہ جذبیاں نوں ڈک نہیں سکدے تے فیر چاننی رات دے وچ اوہ ستیاں لہراں نوں گل لا کے اپنے اوہ جذبے جیہڑے مر مٹ جانا چاہندے نیں یا اوہ ختم ہون دی کوشش کردے نیں، پر فیر اوہ چن دی چاننی ویکھ کے، محبوب نوں دیکھ کے اوہ یاد آ جاندے نیں۔ جیویں کہ صابر علی صابر ہوراں دا اک مصرعہ اے، پورے چن دی رات ہووے تے خبرے مینوں کی ہوندا اے۔ ایہہ جیہڑا کی ہونا اے، ایہہ اوس محبوب دی یاد اے جیہڑی اوہدے نال، انسان دے نال ہمیشہ ہمیشہ رہندی اے تے اوہنوں بے حس نہیں ہون دیندی، اوہنوں محبوب اوہدے اندروں گوان نہیں دیندی۔ ایسے لئی تے اوہ ادھی راتیں جیہڑا عشق یاد آندا اے اوہنوں، جیہڑا محبوب یاد آندا اے، جیہڑا پچھلی راتیں ادھی رات دے ویلے اوہنوں ڈب کے جیہڑا دور لے جاندا اے، اوہ اوہدا سچا عشق اے۔ تے جس دی تانگھ، جس دی تڑپ اوہنوں اج وی یاد اے، بھاویں اوہنوں صدیاں بیت گئیاں نیں۔ اوہ ویلا، اوہ اپنے تخلیقی اظہار دا ویلا اے۔ تے فیر جیویں کہ مذہبی رنگ والے کجھ لوک ایہہ وی آکھدے نیں کہ اوہ قطرہ جیہڑا رب دی یاد دے وچ، اپنی پشیمانی دے وچ اکھ دے وچوں نکلے، اوہ قطرہ، اوہ ہنجو دا قطرہ، اوہ بہت قیمتی بن جاندا اے۔ تے فیر جیہڑا محبوب، عشق حقیقی والے پاسے اسیں ایہنوں لے جائیے، تے فیر اوہ محبوب دی یاد دے وچ، محبوب توں مراد ایتھے اللہ تعالیٰ، اوہدی یاد دے وچ جیہڑا درد ہے، اوہدی یاد دے وچ جیہڑا لہو آنسو ہنجواں چوں نکل رہیا ہے، لہو بھرے جیہڑے ہنجو نکل رہے نیں، اوہ وی انسان نوں وڈے مقام تے لے جاندے نیں۔ اک چنتا بھری سوچ جیہڑی اے، اوہ پوری نظم دے وچ موجود اے۔ ڈونگھے پانیاں دے وچ جیونا، ڈونگھے پانیاں دے وچ رہنا، ڈونگھے پانیاں دے وچ اپنے آپ نوں رکھنا، اوہ ہر کسے دے وس دی گل نہیں ہوندی۔ الطاف قریشی ہوراں دی ایس نظم دے وچ جیہڑیاں ستیاں لہراں نیں، اوہ اوہ یاداں نیں جس دے سہارے اوہدی زندگی بہت قیمتی ہوندی جا رہی اے تے ایس لہراں نوں اوہ کدھرے وی ڈوب کے، گوا کے نہیں رکھنا چاہندا۔ ایسے لئی اوہ لہراں موجود نیں، اوہ طوفان اوہدے سینے دے اندر موجود اے، جیہڑا کسے ویلے وی، کسے وی لمحے، خاص طور تے پچھلی راتیں ڈبکی لا کے جیہڑا اوہدے کول آ جاندا اے، فیر اوہ اپنے محبوب دیاں گلاں چن نال کردا اے، اوہ اپنے محبوب دیاں گلاں تاریاں نال کردا اے۔ اوہ اپنے من دے اندر وسدے محبوب نوں کدے وی مارنا نہیں چاہندا۔ اوہ اپنے محبوب نوں ہمیشہ زندہ رکھنا چاہندا اے، تاں جے اوہدا محبوب اوہدے اندر اے، اوہدے نال اے، تے اوہنوں کدے وی موت نہیں آ سکدی۔ ایہہ ڈونگھے پانیاں دی گل ہوندی اے، جیہڑے بڑی سکون دے نال ٹر رہے نیں، پر اپنا طوفان اپنے اندر لکویا اے۔ ایسے طرح اوہ انسان جیہڑے بڑے پرسکون تے شانت نظر آ رہے نیں، اوہناں نے اپنے عشق نوں بہت اندر تک محسوس کیتا ہویا اے۔ جیویں کہ اک شاعر نے آکھیا سی کہ اوہنوں اسیں اردو دے شعر راہیں بیان کرنے آں، دیکھنا بھی تو اسے دور سے دیکھا کرنا، شیوۂ عشق نہیں حسن کو رسوا کرنا۔ تے ڈونگھے پانی جیہڑے نیں، اوہ کسے طرح وی اپنے محبوب دا ناں اپنے ہونٹاں تے نہیں لیاندے کہ کوئی غیر اوہدا ناں وی نہ سن لوے، نہیں تے فیر قتیل شفائی وانگوں انج ہو جانا اے۔ ڈول دتی سب عمر کمائی پانی تے، اسیں وی اک تصویر بنائی پانی تے۔ ایہہ سارے آ جیہڑے ڈونگھے پانیاں دے وچ رہن والے اوہ محبوب دا جیہڑا تصور اے، اوہ الطاف قریشی دے کول موجود اے۔ رنگاں دا اک شہر وساواں، منیں گی؟ میں تیری تصویر بناواں، منیں گی؟ ایہہ اج دے شاعر ناصر ادیب دا بہت سوہنا شعر اے کہ ایہہ نظم بظاہر تے بہت چھوٹی لگدی اے، پر ایہدے جیہڑے مطالب نیں، اوہ بے تحاشا وڈے نیں، کیونکہ ایہناں وچ تہواں جڑیاں نیں۔ ڈونگھے پانی جیہڑے نیں، کدی کدائیں لک لکا کے، پچھلی راتیں ڈبکی لا کے، ستیاں لہراں نوں گل لا کے، یا چپ چپ رہندے، کجھ نہ کہندے، چن اسمانوں تکدا رہندا، پھلاں وانگوں ہسدا رہندا۔ ایہہ ساریاں جیہڑیاں گلاں نیں، اوہدے وچ ماضی نال وی جڑیاں نیں، اوہدے حال نال وی تے اوہدے مستقبل دی گل وی بیان کردیاں نیں۔